سچ بڑا کوڑا ای سجنا، جھوٹھ مٹھا لگدا ای۔ جے گل سچی دساں تے فیر ہر بندہ لڑدا ای۔ سچ دا راہ ای کنڈیاں بھریا، ہر کوئی نہیں ٹردا ای۔ زبانوں عاشق بندے سارے، دلوں کوئی بندا ای۔ دلوں کلمہ عاشق پڑھدے، زبانوں ہر پڑھدا ای۔ اتوں اتوں ہتھ منہ دھوون، اندروں کد دھوندے ای۔ عاشق دھوندے من اندروں تے فیر ہتھ منہ دھوندے ای۔ طالب اندروں سوہنے بنیے، طالب اندروں سوہنے بنیے، باہروں کون ویہندا ای، باہروں کون ویہندا ای۔ ہر توں ودھ کے کی لبھی دا، سب نال لڑ کے کی لبھی دا۔ من دی مندا نہیں توں بندیا، غیر دی من کے کی لبھی دا۔ جنگلاں وچوں کجھ نہیں لبھنا، جنگلاں وچوں کجھ نہیں لبھنا۔ پہلاں خود نوں لبھ، فیر کجھ لبھی دا۔ پھر نہ طالب کملیاں وانگوں، پھر نہ طالب کملیاں وانگوں، مرشد نوں پچھ سب کجھ لبھے گا، مرشد نوں پچھ سب کجھ لبھی دا۔ لکھاں لوک گلے نیں ملدے تے اندروں ملدا کوئی۔ اتوں ہتھ ملاون سارے تے اندر چاء نہیں کوئی۔ نین لڑاندے پھردے سارے، دل نہ رلاوے کوئی۔ او طالب جتھے دل رلدے نیں، طالب جتھے دل رلدے نیں، اوتھے جاندا ای نہیں او کوئی۔ دسدی نہیں کوئی شے اکھیاں توں، ایسا پردہ عقل تے چڑھیا۔ دل ساڈے انج کالے ہوئے، جیویں گھن لکڑی تے چڑھیا۔ جیہڑا اندر اس دی سندے نہیں، تے جا پہاڑ تے چڑھیا۔ اوئے طالب سن من اپنے دی، کر دل نوں صاف توں اڑیا۔ اوئے طالب سن من اپنے دی، کر دل نوں صاف توں اڑیا۔ پتھر نہ بن، مٹی بن جا، مٹی پتھروں ای چنگی۔ پتھر روز کٹیوے آرے تے، مٹی نال چھت لپیندی، پتھر نال 100 منزل بندی۔ کوٹھی بنگلہ ہے سدیندی، مٹی نال اک کوٹھا بندا، مٹی نال اک کوٹھا بندا تے گھر دی نینہہ رکھیندی۔ پتھر دے وچ پتھر بننا تے نہیں کھنڈ مشری ہے بجیندی۔ طالب لکھ نعمتاں مٹی وچ، طالب لکھ نعمتاں مٹی وچ، مونجھی گندم ہے بجیندی، مونجھی گندم ہے بجیندی۔ انج تے سارے چاہ پیندے نیں، پر جو میں اج چاہ اے پیتی، میں جا چاہ فقیر توں پیتی۔ ایڈے چاء نال چاہ اس دتی، اپنے تے انج چاء نہیں کردے، اپنے تے انج چاء نہیں کردے، کدی کسے انج چاہ نہیں دتی۔ دل دے وچ چنگ اک وجی، فقیر نے کتھوں چاہ اے دتی۔ طالب چاہ تے چاہ ہوندی اے، طالب چاہ تے چاہ ہوندی اے، پر میں کدی انج دی چاہ نہیں پیتی۔ پر میں کدی انج دی چاہ نہیں پیتی۔ میرا فرسٹ ولاگ نہیں ویکھیا؟ جا اوئے، توں کجھ نہیں ویکھیا۔ پہلا ولاگ میں دل دا کیتا، پہلا ولاگ میں دل دا کیتا، صاف میں اپنے دل نوں کیتا۔ دوجا ولاگ میں اکھاں نال کیتا، جگ دے درد نوں دل وچ کیتا۔ تیجا ولاگ میں ہتھاں نال کیتا، تیجا ولاگ ہتھاں نال کیتا، اپنے زخماں نوں آپے سیتا۔ چوتھا ولاگ میں ضمیر دا کیتا، اج تک کسے دا کجھ برا نہیں کیتا۔ ولاگ نہ کر ایویں پنڈ پنڈ دے توں، جے ولاگ طالب توں اندر دا نہیں کیتا، جے ولاگ توں طالب اندر دا نہیں کیتا، فیر توں سجنا کجھ نہیں کیتا، فیر توں سجنا کجھ نہیں کیتا۔ السلام علیکم، تہانوں اج دی میری ویڈیو ولاگ دی کیسی لگی؟ ایہدا جواب تسی میسج باکس دے وچ دینا ہے تے دسنا ہے کہ تہانوں ایہہ ولاگ کیسا لگا تے کس کس میرے بھرا نے اپنے اندر دا ولاگ کیتا ہے کہ اسی کی ہاں۔ ٹھیک ہے نا؟ اسی کی ہاں، خود دی پہچان کرو، فیر کسے ہور نوں برا بھلا کہو۔ تے اس دے نال ہی اللہ حافظ۔ تے نال ہی میرے چینل نوں سبسکرائب کر لیا جے، بیل آئیکن نوں پریس کر لیا جے، تاکہ ہر آن والے اجیہے ولاگ تے اجیہی ویڈیو تے شاعری تہانوں ملدی رہوے تے تسی بھرا لائک شیئر کردے رہو۔ اللہ حافظ۔